السلام علیکم تحفہ یا علی مدد 5/12/14 تہاڈا میرا اتھے ہونا قبول فرماؤ۔ جتنے بیٹھے ہو مالک سب دے دلی نیک مقاصد پورے فرما، مومن مخصوص دے مالک دینی دنیاوی حجات پورے فرما۔ باب قاسم شاہراں دا اہتمام خرچے خراجات مالک نصرت امام زمانہ شد، باوریاں دے مالک تمام دلی نیک مقاصد پورے فرما۔ چودھری ناصر گلوی صاحب دی مالک تمام پریشانیاں دور فرما، صاحب الزمان دا جلد ظہور ہوئے، مقامات مقدسہ دی مالک خود حفاظت فرما۔ ایران جتنے علی ولیلہ پڑھن والے مالک انہاں دی حفاظت فرمائے، کفار و مشرکین دا مالک ستیہ ناس فرمائے۔ مالک تیری بارگاہ التجا ہے، ساڑھے پاکستان و مالک امن دا گہوارہ بڑھائے، ساڑھی فوج نو مالک دن دگنی رات چگنی ترقی نصیب فرمائے۔ ساڑھی فوج جنگ ہار نہیں سکتی، جنگی نعرہ حیدری تو شروع کر دیں۔ یہ سلطان پور دے ٹیبے میں پہلی دفعہ آیا، پہلی مجلس ہی میں مولا دی ولایت پڑھنی۔ سیدو مومنو شیعہ سنی بھائیو، 6ویں پارے سورہ مائدہ دی آیت نمبر 67 کی تلاوت دا شرف حاصل کیتا ہے۔ 67 خالق فرمایا یا ایوہ الرسول بلغ، وہ میرا خاص رسول ابراہیم یا نبی جس دی دنیا تیامن دی دعاواں منگدا ٹر گیا، موسیٰ یا نبی جس دا امتی ہومن دا خواہش ماندا ہے، عیسیٰ یا نبی جس دیاں بشارتاں دیندہ چلا گیا۔ اللہ فرمایا میرا خاص رسول طٰہٰ یاسین مزمل مدثر بلغ، تبلیغ کر، بلغ پہنچا دے، بلغ تبلیغ کر ما انزل الیک، جو تیری طرف نازل کیا جا چکا ہے۔ وَإِلَّمْ تَفْعَلْ فَمَا بَلَّغْتَ رِسَالَتَهُ، اللہ فرمایا میرا سونیا محبوبہ اگر تو ایک کام نہ کیتا رسالت کیتا ہی ککھ من الناس، اللہ فرمایا سونیا محبوبہ تو اعلان ولایت کر، اللہ تینوں شرارتیاں دی شرارت تو بچائے گا۔ ٹبا سلطان پور والے قرآن نے دس دیتا جتھے اعلان ولایت ہوئے شرارتی بھی وچھئی۔ ان اللہ لا یہد القوم الکافرین، اللہ کافروں کو ہدایت نہیں کرتا۔ میں چودھری ناصر گلوی صاحب میں پینڈج کیا مجلس پڑھنا کیا حیدری صاحب تو سر تبلیغ کرنی ہے، تبلیغ میں کہا میں چھلیاں میں چڑھا آیا، حضرت حیدری صاحب تو سر تبلیغ کرنی ہے، میں کہا کی مقصد ہے تو آٹھا تبلیغ دا؟ کہندہ علامہ حضرت حیدری صاحب آج تو ہاں نماز روزہ دسنا ہے، میں کہا تینوں پتہ نہیں تو گل کی دن پہ کرنا، میں کہا بھائی بسم اللہ تو لے کے سینے بالناس تک پورا قرآن پڑھ، جڑا اللہ رسول نو آکھے نا بلغ، قرآن میں لفظ بلغ صرف ایک دفعہ ہے، جدو اللہ رسول نو آکھے نا بلغ تبلیغ کر، ٹبا سلطان پورا لیا نبی نے نماز روزہ نہیں دسیا، ولایت علی کا اعلان فرمایا ہے۔ اللہ نہ کرے کوئی مومن نماز روزے دا تارک ہوگے، میں ہور زاویے نال گل کر رہے ہیں، نماز روزہ 2 ہجری نو مدینے چ واجب تھے آیا، جڑا 10 ہجری نو اللہ رسول نو آکھے نا بلغ تبلیغ کر، نبی نہ نماز دسی نہ روزہ نہ حج زکات، مولا علی دی ولایت دا اعلان فرمایا۔ ٹبا سلطان پور والے شیعہ سنی بھائیو سیدو مومنو، جس پنڈ وچ جس شہر وچ جس گراں وچ جس سیمینار وچ جس کانفرنس وچ جس کنونشن وچ جس اکٹھ وچ لوگ آکھنے تھے تبلیغ ہونی چاہیے، اوتھے علی ولی اللہ دی گل شروع کر، سنت اللہ بھی ہے سنت رسول بھی ہے۔
بلے گالی آئے تھے یہ پکے کڑے آئی ہے یہ ویاڑی لتھی ہے یہ مینسی لتھی ہے یا رسول بلے گالی آئے تھے برادران اسلام کتاب تفسیر فتح القدیر علامہ شوکانی ہے کہ تفسیر فتح البیان باب صدیق حسن دو تفسیر وحیدی علامہ وحید الزمان اہل حدیث تین تفسیر سالوی 4 پنجویں کتاب میرے ہاتھ پہ تفسیر دور منصور علامہ جلال الدین سیوطی ہے رائٹر نے جلد نمبر دی 2/298 برکے دا سجا پاسا سودا نکات ابھی سید خدری رضی اللہ تعالیٰ نے فرماتے ہیں نازلت حاضرات یوم غدیر خومن فی علی ابن ابی طالب ابھی سید خدری کہندے ہیں یا ایوہ الرسول بلغ والی آیت 18 ذی الحج دا ہجری وادی جوفا غدیر خوم دے مقام تے مولا علی دی ولایت دا حکم لے کے نازل ہوئی وہ مولا دی ولایت گجراں والے نہیں آئی آسمان تو آئی ہے اور تفسیر فتح القدیر وچ علامہ شوکانی لکھ دیں عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ نے کہتے ہیں کنہ نقرأ علی عہد رسول اللہ ہم رسول کے دور میں اس آیت کو یوں پڑھتے تھے یا ایوہ الرسول بلغ ما انزل الیک ان علی مولا المومنین پہنچا جو تجھ پر نازل کیا جا چکا ہے کیا علی مومنوں کا مولا ہے کسی دی تضحیق توہین دل ازاری میرا مقصد ہی نہیں میں دل ازاری باستے کھلوتا ہی نہیں میں جنی در پڑھاں گا اللہ دا قرآن پڑھاں گا مصطفیٰ دا فرمان پڑھاں گا یا چاہتا تو کسی ہستی دا بیان سنا شیعہ دی ہر تفسیر ہر حدیث ہر تاریخ دی کتاب وچ حدیث غدیر ہے اے من کنتو مولا فاذرین مولا بیٹا اس نو حدیث غدیر کہندے اہل سنت والجماعت دے 360 علماء نے جنہاں حدیث غدیر اپنی کتاباں چ لکھی کنے علماء کعبے دے ارد گرد بت کنے سن 360 اور یاد رکھن دا طریقہ دسیا ناراض نہ ہو جائے اس حدیث غدیر دے 99 تابعین راوی نے کاشف شاہ تابعیوں نو کہندے نے جنہیں صحابی دی زیارت کیتی ہو اس حدیث غدیر دیاں 75 سنداں نے تبا سلطان پور والے ہو 75 طریقے نال ساڈے کول حدیث غدیر پہنچی ہے 7 تے 5 12 75 اے حدیث غدیر دے 150 صحابہ راوی نے کنے 150 صحابہ مسلمانہ ایک صحابی کوڑا نہیں تے 150 میرا شیعہ اور اہل سنت سنا میرا شیعہ دی ہر تفسیر حدیث تاریخ دی کتاب وچ بات موجود جڑی سنان لگا سیاسی دی کتاب ابن ماجہ سنن نسائی ترمذی شریف یا ایھا رسول بلغ دی حدیث تعمیل وچ ٹیبا سلطان پور والے نور من نور اللہ رسول حاضر ناظر رسول میں غیب جانن والے میٹھے میٹھے مصطفیٰ نے کم کیڑا کیتا اس ویلے کتاب میرے ہاتھ وچ مرقات شرح مشکات شریف مرقات شرح مشکات شریف جلد نمبر 11 صفحہ 349 برکے دا سجا پاسا ملتان دا چھاپا ہے ٹیبا سلطان پور والے ایک صحابی نہیں صحابہ دی جوڑی روایت کر دی ان البراء بن عازب و زید بن رسول صلی اللہ علیہ وسلم لما نزل بقدر خمنا كتب يا علی قال رسول تعالی من يولى بكل مؤمن مناسك قال بنا فقال ان يولى بكل مؤمن مناسك قال بنا فقال اللهم من كنت مولاه فهذا اللهم بارك ولا احواد من ذا فلك عمر وبعد ذلك فقال انه هنيا وبروايه بخن بخلك ابن ابي طالب اسماء سيدا مولا يا مولا كل مؤمن ومؤمنه رواه احمد ٹپے والیا میں ٹوٹے نہیں رٹے غدیر دا سارا خطبہ ہی سنا دیتا صحابی نہیں صحابہ دی جوڑی روایت کر کے برا بن عازب تے زید بن ارقم رضی اللہ تعالیٰ عنہما کہتے ہیں لما نظر بقدر خومن 18 ذی الحج دا ہجری جو نبی پاک غدیر خوم دے مقام تے اترے اے غدیر خوم وادی جوفا تو 3 میل دور سی تے وادی جوفا مکے تو 3 میل دور سی اج دینی دیر میں پڑھنا غدیر پڑھنا ہے غدیر سنانا نہیں تو انہوں بخانا ہے ہجری سی تے گرمی بڑی سی سورج اگ پیا سڑدا سی ریت کولے بنی کھڑی آئی اینی گرمی سی
مسلمانہ نے چادر دا کوڑا ایک سر تیرے آسی دوجہ پیرا تھلے پھر 1.25 لاکھ دا مجمع سی غدیر دے چوک دے وچ بابا جی نبی نے پرانا دا ممبر بڑھایا چوکوں نو کہیں دنے جتھوں 4 راہ نکل دے ہون جڑا غدیر دا چوک سی شیعہ سنی پائیو او دا مشرق والا رستہ جاندا سی عراق والے پاسے مغرب والا راہ جاندا سی مصر والے پاسے جنوب والا راہ جاندا سی یمن والے پاسے تے شمال والا راہ جاندا سی مدینہ شریف نور من نور اللہ نے نبی نے پوچھا نور من نور اللہ رسول نے کالی کملی والی سرکار پوچھا انس بن مالک من اللہ بکل مومن نبی کال بتا نبی پاک فرما میرے رضی اللہ رحمت اللہ کیا میں تواڈی جان مال عزت تو تواڈے تے زیادہ حق نہیں رکھدا صحابہ کرام رضی اللہ تعالی عنہم اجمعین نے کہا یا رسول اللہ تسی حق رکھ دیو دوبارہ پوچھا سبارہ پوچھا السم تعلمون انی اولا دسو میں تواڈے سارے تو اولا نہیں 1.25 لاکھ دے مجمع نے آکھیا یا رسول اللہ تو اولا مصطفیٰ پھر بازو چاہ کے آکھیا جیدہ میں اولا او دا حیدر کرار مولا میرا شیعہ اور آنے سنا میرا 18 ذی الحج دا ہجری 1.25 لاکھ دے مجمع پہلے نبی پاک نے مسلمانہ کو اللہ دی توحید دا اقرار لیا پھر اپنی رسالت دا پھر میرے مرشد علی مشکل کشادہ بازو چاہ کے آکھیا جس کا میں مولا اس کا جس کا میں مولا اس کا جس کا میں مولا اس کا نبی دسنا چاہتے سن جے میں محمد مدنیاں دا مولا علی مدنیاں دا مولا جے میں مکیاں دا مولا علی مکیاں دا مولا جے میں فرشیاں دا مولا علی فرشیاں دا مولا جے میں عرشیاں دا مولا علی عرشیاں دا مولا نبی دسنا چاہتے سن جے میں محمد میدان والیاں دا مولا علی میدان والیاں دا مولا جے میں پہاڑ والیاں دا مولا علی پہاڑ والیاں دا مولا جے میں غار والیاں دا مولا علی غار والیاں دا مولا نبی دسنا چاہتے سن جے میں محمد اپنی بیویاں دا مولا حیدر کرار میری بیویاں دا مولا جس کا میں مولا اس کا علی مولا میں کوئی 23-24 مناظرے کر چکا مولویاں نال نہیں مولویاں نال مفتیاں نال نہیں مفتیاں نال ایک مفتی نال میرا مناظرہ ہویا وہ دی داڑھی جڑا میں آپ میری داڑھی وہ دی داڑھی دی پوتری بھی نہیں سی لگتی سلطان پور آلے ہو شیعہ سنی بھائیو منو کہنے لگا جڑا 18 ذی الحج دا ہجری نبی نے من کو تو مولا آکھیا اوتھے کوئی حضرت علی دی ولایت دا اعلان تے نہیں سی حضرت علی دی خلافت امامت دا اعلان تے نہیں سی تے میں کہا ہور کہڑا اعلان سی کئی دا سیدھی جی گل غدیر وچ مجمع بڑا سی شیری شیر ایک بندہ حضرت علی دے ہتھی پے گیا تے نبی بازو چاہ کے آکھیا فہذا علی مولا اینو کھ نہ آکھیا جے میرے چاچے دا پتر ہے واہ واہ میں کہا مولا دا مطلب چاچے دا پتر ہے کہندا ہاں چاچے دا پتر میں کہا اللہ قرآن چاکھیا نعم المولا و نعم النصیر اللہ کہندا میں بہترین مولا ترجمہ کی کریں گا اللہ بہترین چاچے دا پتر اے جواب دیتا قبلہ کاشف نقوی صاحب مالک دی عظیم عزادار ہو باطنی و مالک سلامت رکھے جتنے بھی سید مومن آئے بیٹھے نے عزادار صاحب دی زندگی ہو گئے اے ترجمہ کی پر پاج کے دوجے پاسے ٹور گیا کہ نبی بازو چاہ کے آکھیا جدا میں گوانڈی خدا علی گوانڈی ہمسایا لفظ مولا دے علی ولی اللہ دے منکرہ نے بھی ترجمے کیتے نے ولایت علی تو نسن واسطے میں نسن نہیں دینا میں قرآن و حدیث لے کے مگر میں حیدری ہاں اور نبی انہیں ہی آکھنا سی جدا میں گوانڈی خدا علی گوانڈی تے مدینے جا کے کہہ لیں دے تھوپے سارے انہوں کھلار کے مسلمانوں تازہ تازہ 0 میٹر حاجی سن انہوں دیا ٹنڈا سارا دی کی دوڑ سی تے 1.25 لاکھ دا مجمع نہ نبی پاک دا گوانڈی بن سکتا نہ مولا علی دا گوانڈی بن سکتا ایک تیسرا ترجمہ بھی کیتا گیا نبی 1.25 لاکھ دے مجمع چ بازو چاہ کے آکھیا تو مولا فاز علی مولا نبی آکھیا جی دا میں دوست او دا بھی دوست فرینڈ پنجابی ترجمہ جی دا میں یار
خدا علی یار مسلمان حدیث قدیر من کنتو مولا ہوں فہاد علی مولا وچ مولا دا ترجمہ یار نہیں ہو سکتا مسلمان جے یار ترجمہ کرنے تے حضرت عمر رضی اللہ تعالی عنہ نال صدا کر نہیں میرے ابا جی دے پرانے پیر میرے بزرگ علامہ تاجدین حیدری 28 سال تو جو پاس امام رہے سائیاں زیارت کرائی مولا عباس سمیت مولا حسین نے پھر بزرگوں نے پتا چلیا کہ میں امامت پہ ہنڈانا کوڑے امام صرف 12 ہیں تاں میں آکھیا میرے ابا جی دے پرانے مرشد علامہ تاجدین ہے کیونکہ مشکات شریف سبا 565 چ لکھا ٹیبا سلطان پور والے یا جڑے ٹیبے دے بھی بیٹھے جدو نبی پاک من کنتو مولا فرمایا مشکات سبا 565 چ لکھا بھلا کہ عمر بعد زمن فاض قال انه ہنین باب روایت نے بغیر مکلا جبر تعال بس بات مسجد مولا جب مولا کل مومن مومن رواہ احمد جڑا نبی من کنتو مولا فرمایا شیعہ سنیو اس بعد حضرت عمر اٹھے اور نہ کیا مبارک ہوئے ابو طالب کے بیٹے علی آج سے لے کر تو مولا ہو گیا میرا مولا ہو گیا تمام مومن مردوں کا مولا ہو گیا تمام مومنہ عورتوں کا مولا ہو گیا مردوں کا مولا عورتوں کا مولا مردوں کا مولا عورتوں کا مولا مردوں کا مولا عورتوں کا مولا مولا دا ترجمہ یار ہے حضرت عمر کہندے نے علی تو مولا ہو گیا مرداں دا وی تے عورتاں دا وی مرداں نال تے یاری نے گئی او نعرہ او مسلمانہ ترجمہ ہو کر جڑا عورتاں تے بھی پورا آوے باوجود کھڑا ممبر تے غازی عالم گواہ ہے قرآن میرے دعا ہتھاں تے جھوٹا بندہ ٹرمپ نال اٹھے ٹبا سلطان پور والیا شیعہ سنی بھائی میرا اہل سنت میرا 18 ذوالحج دا ہجری سوا رکھ دے مجمع شہنشاہ انبیاء میرا مرشد علی دا بازو چاہ کے جڑا من کنتو مولا فرمایا میرا اہل سنت میرا حدیث قدیر مولا دا ترجمہ نہ چاچے دا پتر نہ گھوڑی ہے نہ یار ہے خالق دا قرآن سر پہ رکھ کے کہنا جیس مولا وچ رسول مولا اس مولا وچ علی مولا حسنین دے نانے زہرہ دے بابت تاجدار ختم نبوت مک گئی پھر مولا دا ترجمہ کیے غور نال سنو 18 ذوالحج دا ہجری سوا لکھ دے مجمع میرے مولا علی دا بازو چاہ کے نبی فرمایا جس کا میں محمد مصطفیٰ آقا مالک حاکم سرپرست وارث میرا ویر علی آقا مالک سرپرست حاکم وارث ہو ترجمہ جڑا بیبیاں تے بھی پورا آ جاندہ ہے علی مرداں دا بھی وارث بن گیا تے سب عورتاں دا بھی وارث بن چودھری صاحب مولا دا ترجمہ یار تے ہوئی نہیں سکتا جڑے حدیث قدیر وچ مولا دا ترجمہ یار دوست کر دین او جاہلی نہیں ابو جاہل ترجمہ وارث ہے کیونکہ علی مردان دا بھی وارث ہو گیا مومن مردان دا تے مومنہ عورتان دا بھی وارث ہو گیا یار ترجمہ تے ہو ہی نہیں سکتا پورے قرآن وچ ٹبا سلطان پور والے ولی دا لفظ 20 دفعہ آیا ہے پورے قرآن وچ اولا دا لفظ 7 دفعہ آیا ہے پورے قرآن وچ مولا دا لفظ 11 دفعہ آیا ہے ایک جگہ بندہ ضد کر گیا ہے سی کوئی بلڈ پریشر دا مریض توجہ ہے نا کہندا نہیں علامہ تاجدین حیدری دا پتر مناظر ہے تو بھی فاضل آدمی ہے مولا دا ترجمہ ہر جگہ یار ہوندا ہے انجے تساں شیعہ نے اوے گل کیتی ہے نا مولا دا ترجمہ یار میں فوراً کتاب کٹی مصنف ابن ابی شیبہ بخاری دا بھی استاد ہے تے سودا نہ کرے یہ نبی پاک دی حدیث ہے پاک رسول فرمایا ہے لا نکاح الا باذن مولاہا کڑی دا نکاح نہیں ہوندا جدوں تک او دے مولا کولوں اجازت نہ لئی جائے میں کیا بتا تو ہی کہہ دیو مولا دا ترجمہ ہر جگہ یار ہے تے تھے کی ترجمہ کریں گا کڑی دا نکاح نہیں ہوندا جدوں تک او دے یار نہ
مولا کو یعنی اتنے کی مانا ہوئے گا کڑی دا نکاح نہیں ہوندا جدوں تک وہ وارث کو اجازت نہ لے جائے مسلمان جی میں اس حدیث میں مولا دا ترجمہ وارث ہے ایسے طرح سوا رکھ دے مجمع جڑا نبی من کن تو مولا فرمایا ایتھے مولا دا مانا بھی وارث نبی بازو چاہ کے حیدر قرار دا کہ جڑا میں وارث اس دا نہیں وارث مسند ابو داؤد تیالسی بخاری تو میں پرانا محدث صفحہ نمبر 53 نبی نمہ منی رسول صلی اللہ علیہ وسلم خلفی خود مولا علی فرمایا شہنشاہ اولیاء سر الانبیاء نبی پاک نے 18 ذی الحجہ ہجری سوا لکھ دے مجمع میرا بازو چاہ کے صرف من کنتو مولا ہی نہیں فرمایا نبی پاک فرمایا مولا علی فرمان دے نبی نے صرف من کنتو مولا ہی نہیں فرمایا صرف من کنتو مولا ہی نہیں فرمایا میرے سال کے ولایت اور خلافت دی پاک بنی صدقے دیاں کھلا کھا کھا کے لوکاں دی مات ماری گئی پاک یاراں دے سیراں تے نہیں وارثاں دے سیراں تے بنی جاندی کیوں جو سلطان پور والے آجو بابا بھوٹا مر جائے وہ دے بڑے پتر دے سر تے پاک بنی جاندی ہے پاک بنن دا مقصد کی بڑے کے بعد بڑے قائب وارث ہے 1400 سال پہلے شہنشاہ انبیاء تاجدار ختم نبوت نے ولایت اور خلافت دی پاک مولا علی دے سر تے بن دتی مسلماناں تے نو بھی سمجھ نہیں اوندی خلیفہ بلا فصل کون ہے جڑی مصطفیٰ نے مرتضیٰ دے سر تے پاک بنی سی اس پاک دا نام سی صحاب کی نام سی صحاب سین ہے ہڑدے آڑی جی یاد رہے گی لوگوں الف تے بے جڑی اگلی گل سنان لگا برادران اسلام دی 26 کتاب آجے تو میرے کو ممبر تے بھی پائیاں ابا سلطان پور آڑیا میرے ہاتھ پہ تفسیر در منصور علامہ جلال الدین سیوطی جلد نمبر 2 صفحہ 259 شیعہ دی ہر تفسیر چے بات موجود ہے اہل سنت دی در منصور میرے ہاتھ چے 26 کتاباں جو حوالہ سنا رہے پاک مصطفیٰ پاک مرتضیٰ دے سر تے ولایت اور خلافتی پاک بن رہے سن دستار بن رہے سن صحاب نامی پاک بن رہے سن سیدوں مومنوں شیعوں سنیوں پاک دا دے آخری پیچ بنا پاکی جبریل رہت رہ کے نازل ہو گیا بسم اللہ الرحمن الرحیم آل یوم اکملت لکم دینکم تو علیکم نعمتی ورزقکم الاسلامتی اللہ فرمایا سونا میں کو بعد تو لوگوں تک ولایت تیری پہنچا دی آج میں نے تیرے دین کو مکمل کر دی نعمتیں تمام کر دی اسلام سے بطور دین راضی ہو گیا اور شیعہ سنی بھائیو زیدہ علاج حکیم لقمان کو بھی نہیں سی گل سمجھ جدی آنکھاں نے منو ویکھے جدے کانن سنے جدے دماغ غور کرے سونیا ہے نماز بھی دین روزہ بھی دین حج بھی دین زکات بھی دین خمس بھی دین جہاد بھی دین تولا بھی دین تبرہ بھی دین ابر بھی بارک دین نجر علی برکت دین مکمل نہیں ہویا جب تک مصطفیٰ نے ولایت علی دا اعلان نہیں فرمایا تے کیوں تینوں یہ آیت سمجھ نہیں ہوندی باروں پیسے لے لے کے دماغ تیرا ماریا گیا ہے جدو نبی دا پورا دین ناقص ہے ولایت علی تو بغیر تے تیرا کلمہ تیری اذان تیری نماز کی میں مکمل ہو سکتی ہے ولایت علی تو بغیر یا کلمہ دین نہیں اذان دین نہیں قامت دین نہیں جنازہ دین نہیں نماز دین نہیں جدو نبی دا پورا دین انکمپلیٹ ہے ناقص ہے جب تک نبی ولایت علی دا اعلان نہ فرمائے تے جدو نبی دا پورا دین ولایت علی دے اعلان تو بغیر ناقص ہے جے ہے کلمہ تے اذان تے نماز وہ کہ مکمل ہو سکتی ہے ولایت علی تو بغیر گل سمجھے چاہندی جے پئی بھائی سیدھی جی گل ہے قرآن و حدیث تو تے کوئی شے نہیں نہ کوئی مولوی نہ مولوا نہ کوئی مفتی نہ مفتا اللہ نے رسول جو آکھیا بلغ تبلیغ کر امر دا سی گیا اصول فقہ دا قاعدہ الامر للوجوب امر ہوندا واجب ثابت کرن واسطے اللہ رسول نے آکھیا بلغ تبلیغ کر تے پاک رسول تے ولایت علی دی تبلیغ واجب سی کہ مستحب سی تے جدو رسول تے ولایت دی تبلیغ واجب تے پھر غلام رسول تے غدیر وچ نبی آکھیا سی فلیبلغ شاہد الغائبہ کہ میرا ہر امتی جڑا تھے حاضر ہے وہ تے واجب ہے وہ غیب تک پہنچائے ولایت دی تبلیغ کرے
ਮੈਨੂੰ ਇਹ ਬੰਦਾ ਕਹਿੰਦਾ ਹਾਜ਼ਰੀ ਸਾਹਿਬ ਤੁਸੀਂ ਅਲੀ ਨੂੰ ਵਲੀਅਤ ਬੜੀਆਂ ਤਕਰੀਰਾਂ ਕਰਦੇ ਹੋ ਜੀ ਤੇ ਇੰਜ ਦੇ ਤੇ ਪੈਂਦੇ ਫਲਾਣਾ ਕੰਮ ਤੇ ਫਲਾਣਾ ਕੰਮ ਤੇ ਵਿਲਾਇਤ ਤੇ ਬੜੀਆਂ ਤਕਰੀਰਾਂ ਕਰਦੇ ਹੋ। ਮੈਂ ਕਿਹਾ ਗਦੀਰ 'ਚ ਰਸੂਲ ਨੂੰ ਡੱਕ ਲੈਣਾ ਸੀ, ਵਿਲਾਇਤ ਦਾ ਖੁਤਬਾ ਨਾ ਦਿੰਦੇ, ਮੈਂ ਵਿਲਾਇਤ ਨਾ ਪੜ੍ਹਦਾ। ਜਦੋਂ ਵਿਲਾਇਤ ਅਲੀ ਤੋਂ ਬਗੈਰ ਨਬੀ ਦਾ ਪੂਰਾ ਦੀਨ ਨਾਕਸ ਹੈ ਤੇ ਫਿਰ ਸਾਡੀ ਤੁਹਾਡੀ ਕੀ ਹੈਸੀਅਤ, ਸਾਡੀਆਂ ਹੀ ਬਾਤਾਂ ਦੀ ਕੀ ਹੈਸੀਅਤ। ਗਦੀਰ ਵਿੱਚ 5 ਕਿੱਕਰ ਦੇ ਦਰਖਤ ਸਨ। ਅਹਿਲੇ ਸੁਨਨਤ ਦੀ ਇਬਨ ਜਰੀਰ ਤਬਰੀ ਲਿਖਦੇ ਨੇ ਇਹ ਕਿੱਕਰ ਦੇ ਦਰਖਤ ਦਾ ਪਤਾ ਕੰਡਿਆਂ ਵਾਲੇ ਨਬੀ ਨੇ ਉਹ ਕਿੱਕਰ ਦੇ ਦਰਖਤਾਂ ਦੇ ਥੱਲੇ ਸਫਾਈ ਕਰਾਈ। ਕਈਆਂ ਨੂੰ ਕੰਡੇ ਚੁੱਭ ਕੇ ਚਲੋ ਐਲਾਨੇ ਵਿਲਾਇਤ ਯਾਦ ਰਹੇਗਾ। ਨਬੀ ਨੇ ਸਫਾਈ ਕਰਾਈ, 2 ਦਰਖਤਾਂ ਦੇ ਉੱਤੇ ਚਾਦਰ ਤਨਵਾਈ। ਅਗਲੀ ਗੱਲ ਮੇਰੇ ਵੱਲ ਵੇਖੋਗੇ ਤੇ ਸਮਝ ਆਉਣੀ ਨਹੀਂ ਆਉਣੀ। ਨਬੀ ਨੇ ਉਹਨਾਂ ਕੋਲ ਝਾੜੂ ਮਰਵਾਇਆ, ਉੱਤੇ ਮੌਲਾ ਅਲੀ ਦਾ ਤਖਤ ਲਾਇਆ। ਨਬੀ ਨੇ ਉਹਨਾਂ ਕੋਲ ਝਾੜੂ ਮਰਵਾਇਆ, ਉੱਤੇ ਮੌਲਾ ਅਲੀ ਦਾ ਤਖਤ ਲਾਇਆ। ਨਬੀ ਨੇ ਉਹਨਾਂ ਕੋਲ ਝਾੜੂ ਮਰਵਾਇਆ, ਉੱਤੇ ਮੌਲਾ ਅਲੀ ਦਾ ਤਖਤ ਲਾਇਆ। 1400 ਸਾਲ ਗੁਜ਼ਰ ਗਏ, ਅਸੀਂ ਸ਼ੀਆ ਕੁਰਾਨ ਚੱਕ ਕੇ ਗੱਲ ਸਮਝਾਉਂਦੇ ਹਾਂ। ਕਮੀਆਂ ਨੂੰ ਕਮੀ ਰਹਿਣ ਦੇ, ਸਰਦਾਰਾਂ ਨੂੰ ਸਰਦਾਰ ਰਹਿਣ ਦੇ। برادران اسلام کی کتاب شرح مباحب الدنیا علامہ زرقانی لکھ دیں الگ خیمے جا کے حضرت ابو بکر حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہما میرے ابا جی نے پرانے پیر الگ خیمے جا کے انہوں مولا علی دے ہاتھے بیعت کی تھی امیر المومنین کہہ کے مبارکہ پہیاں دیتیاں اقرار کر کے خون پہ زبانیں اگو تو انو سارے انو آندہ مبارکہ دے دیا ظہر دی نماز دا ٹائم ہو گیا۔ بابے کاشف شاہ جی یہ تقریباً غدیر دا خطبہ دن دے 11 بجے شروع ہویا دن دے 11 بجے تے پھر اللہ خیمہ لوایا تے مسلمانہ نے مبارکہ دینیاں شروع کی تیاں خیمے جا کے تے ظہر دی نماز دا ٹائم ہو گیا۔ شیعہ سنیو آقا دو جہانے ظہر اثر کٹھی پڑھا چھڑی پھر مسلمانہ نے مبارکہ دینیاں شروع کی تیاں غدیر ایک دو مسلمان نہیں سی بے شمار سان توجہ ہے یعنی بے حساب سان انلیمیٹڈ انگن۔ مغرب دی نماز دا ٹائم ہویا نبی نے مغربی شاہ اکٹھی پڑھا دی تھی۔ اسی شیعہ جتے زور اثر مغربی شاہ اکٹھی کر کے پڑھنے ہیں صحیح مسلم دے مطابق اہل سنت دی حدیث دی کتاب دے مطابق جتے سنت رسول ہے اوتھے لانے غدیر دی یاد بھی ہے۔ شیعہ سنی بھائی ایسے غدیر وچ تیری میری چھوٹی امی جان میں صدقے میں قربان۔ حضرت عائشہ رضی اللہ تعالیٰ ایڈا سونا بھی نہ کوئی لیندہ جمعہ ذرا حیدری پیا لیندہ پھر بھی میری قوم تے نظام میں من بین نہیں بڑی پتہ دی گل سنان لگا چودھری صاحب تواڈی میری امی جان بھی ایک پائیا کلیا مولا علی کو ایک پائیا کہ علی نو مبارک دے میرا مولا بن گیا علی نو مبارک دے میرا علی نو مبارک دے میرا علی نو مبارک دے میرا مولا بن گیا۔ تو کہنا مولا دا ترجمہ یار ہے برادران اسلام دے نامی صدی دے محدث معین کاشفی ہروی معارج نبوت وچ لکھ دن چھوٹی امی سمیت نبی دیاں ساریاں بیویاں نے مولا علی نو مبارک دی تینو مبارک ہوئے ساڈا مولا بن گیا ہے۔ کی ترجمہ کرے گا کی بن گیا ساڈا وارث بن گیا حاکم بن گیا۔ اسی ایتھے تیرے والا ترجمہ نہیں کر سکتے، اسی ماں دی عزت بچانا چاہنے ہیں۔ نموس رسالت بھی اسی شیعہ بچائیے تے منکر بھی صلوات پڑھیں بابا دے بلند درد کر معارج نبوت کتاب بچے بیویاں جو آکھے علی مبارک ہوئے ساڈا مولا بن گیا تے ترجمہ کی ہوئے گا ساڈا حاکم تے وارث بن گیا۔ اسی تے ترجمہ نہیں کر سکتے یہ تے توہین ہے یہ توہین اسی کر نہیں سکتے۔ توجہ نبی دے وفادار صحابہ نے ساڑھے سر دے تاج جنگلی نبی دیاں وفادار بیویاں نے انہاں دا ذکر بھی کرنا اسی پاس سر میں سواب سمجھنے وفادار توجہ ہے۔ مبدت القربہ کتاب سید علی ولی حمدانی فاتح کشمیر برادران اسلام دے 8ویں صدی دے محدث رکھتے ہیں فی جامع شاہ بن حسن الواجہ تیموری شیعہ سمیوٹی با سلطان پور والے جتے نبی من قلتو مولا دا اعلان کیتا اہل سنت دے 8ویں صدی دے عالم رکھتے ہیں مبدت القربہ کتاب سوا 98 فی جامع شاہ بن حسن الواجہ تیموری جدو نبی پاک سوا لاکھ دے مذہب حیدر قرار دا بازو چاہ کے من قلتو مولا فرمایا شرط صحاب نامی
بن دیتی اللہ نے الیوم اکملت لکم دینکم دی آیت نازل فرما دیتی اس تو بعد ثانی اٹھے انہاں کہ یا رسول اللہ جدو تسی علی دا بازو چاہ کے من کن تو مولا فرما رہے سو میرے سجے پاسے قبرو جوان سی کنڈ دے بار سن بڑا سنا سی او منو کونی لا کے کہندا سی اعلان یاد کر لے بھول نہ جائیں نبی پاک فرمایا نولی سے من ولد آدم نبی پاک فرمایا کوئی آدم دا پتر نہیں سی لکنہو جبرائیل او جبرائیل سی انسانی شکل چاہ کے تینوں تاکید پیا کردہ سی لکدہ کدر سبسر نکدہ لا یہلو اللہ منافقون انسانی شکل چاہ کے تینوں تاکید پیا کردہ سی ولایت اور خلافت پاک مصطفیٰ نے مرتضیٰ دے سر تے باندھی تھی جیسے پاک نو کوئی نہیں کھوڑ سکتا سوائے وڈے منافق دا میں نہیں پیاندہ اہل سنت عالم پہ لکھتا مبدت القربات کہ ولایت اور خلافت پاک کوئی نہیں کھوڑ سکتا سوائے وڈے حسان بن ثابت رضی اللہ تعالیٰ عنہ دربار مصطفیٰ دا نات کھانسی غدیر وچ مولا علی دا ذاکر بن گیا تذکرۃ الخواصف ابن جوزی برادران اسلام دی کتاب حسان بن ثابت رضی اللہ تعالیٰ عنہ کہندن کم یا علی فائنانی رضیتک من بعد امام وباہا دیا علی اٹھا تجھے مبارک ہو مصطفیٰ نے تیری امامت اور ولایت کا اعلان فرما دیا ٹبا سلطان پورا لیا شیعہ سنی پھائیا سیدہ غیر سید بیٹھا ہے سید غیر سید ہیں یہ جڑا 18 ذی الحجہ ہجری گرمی دے وچ نبی نے اعلان فرمایا ہے یہ کوئی حضرت علی دی یاری دوستی دا اعلان نہیں سی کہ علی مومنہ دا دوست ہو گیا اعلان غدیر تو پہلے مولا علی مومنہ دے دشمن سان وہ دوست یہ کئی سان یہ مولا علی دی ولایت خلافت امامت وصایت دا اعلان یہ اگر صرف یاری دوستی دا اعلان ہوندا تے اللہ قرآن چینا کہندا فما بلغتا رسالتا اگر تو نے یہ کام نہ کیا رسالت کا کیا کچھ نہیں اگر صرف یاری دوستی دا اعلان ہوندا تے پاک مصطفیٰ مرتضیٰ دے سر تے پگ کیوں بننی اگر صرف مولا علی دی یاری دوستی دا اعلان سی تے اللہ نے الیوم اکملت لکم دینکم تکمیل دین دی سند آیت کیوں نازل فرمائی اگر صرف یاری دوستی دا اعلان سی مولا علی دی ولایت اور خلافت دا اعلان نہیں سی تے حسان بن ثابت نے قصیدہ کیوں پڑھیا جبریل نے انسانی شکل چاہ کے تاکید کیوں کی تھی صحابہ نے بخن بخن کہہ کے مبارکہ کیوں دیتیاں تے اماں نے پایا کیوں کلیا پتہ چل گیا یہ دوستی یاری دا نہیں حیدر قرار دی ولایت اور خلافت دا اعلان سی جب کوئی بندہ کرے نہیں دوستی دا اعلان سی پھر تینوں مننا پائے گا جڑا مولا علی دا دشمن ہے مولا علی دا نہیں مصطفیٰ دا دشمن ہے جڑا علی ولی اللہ دا منکر ہے علی ولی اللہ دا منکر نہیں محمد رسول اللہ دا دشمن ہے لو میں 7 دلیلاں دیتیاں یہ مولا علی دی ولایت اور خلافت اعلان سی غدیر وچ یاری 8ویں دلیل بھی سن لو تھکے تے نہیں بیٹھے آج میں پوری مجلس پڑھنی ادھی پجدی نہیں یہ انشاءاللہ جانے یا علی سون کمی صلوات پڑھے آواز بلند اور میں جب میں پڑھنا جب میں چھڑن کدوں لگا ابھی تو ابتدائی عشق ہے اے جنہ پڑھیا ہے اینا میں ہور پڑھنا نعرہ اچھا دسنے علم غازی دا کوڑ توجہ رکھنا صبر نال سنو جے تو حیدری میدان چاہندا ہر شاہ اڑ جاندی ہے غازی دی مدد نال توجہ ہے جتھے کوئی نہیں بولیا اتھے سائیں حاضر حیدری دی ڈیوٹی لائی میں ہے ماتمیاں دے پیراں دی خاک تے علی ولی لپڑن والے سیداں دی کنیز دا پتر آ جڑا شریعت بیلے اساں ریجیکٹ کرایا 470 صفات میٹیریل اساں دیتا آغا حسین قدسی صاحب تاریخ انفاظ فقہ جعفریہ دے سربراہ انہاں مکتوب لکھیا دلائل اساں دیتے ہیں میرے دلائل تے غور کر کے صدر صاحب نے بیل وچ تون چھڑیا تے سارے زمین پاکستان وچ کسے ملوانا جم کے چٹیا ہی نہیں جڑا ساڈے سامنے آ کے ساڈے مذہب شیعہ نوں کوڑا کر کے لڑیاں پاندا گھاٹ ٹر جا سات دلیلاں دتیاں غدیر وچ مولا علی دی ولایت اور خلافت امت محمدیہ تے واجب ہوئی خلافت ولایت امامت وصایت اطاعت 8ویں دلیل بھی سن کھول سنتیاں پارا سورہ مارج بسم اللہ الرحمن الرحیم سأل سائل بعذاب واقع الکافرین لیس له دافع من اللہ ذی المعارج میں ترجمہ بھی کراں گا میں تے شبینہ پڑھان نہیں آیا نعرہ
آیت کا ترجمہ سوال کیا، سوال کرنے والے نے اس عذاب کے متعلق جو کافروں کے لیے مقرر ہے۔ جڑی گل سنان لگا، شیعہ دی ہر تفسیر، ہر تاریخ دی کتاب وچ گل موجود ہے، ہر تفسیر، ہر تاریخ دی کتاب۔ اہل سنت والجماعت دے 20 علماء نے جنہیں گل لکھی ہے، 4 کتاباں میرے کو ممبر تے بھی پئیاں، سودا نقد حیدری، جنابی المودت ہے، نور الابصار علامہ شہاب النجی، 2 تفسیر قرطبی، 3 الشمع مطلب کہ نواب صدیق حسن بخاری صاحب نے لازم انڈیا دا چھاپا 4 20 کتاباں جو 4 حوالے دے رہے ہیں۔ شیعہ سنی تمام کتب دے ریفرنسز دا میں ذمہ دار۔ شیعہ سنی پائیو نبی پاک اعلانے ولایت کر کے واپس مدینے شریف آئے، مسجد نبی ممبر تے بیٹھے سن، ممبر تے ممبر دا وارث بیٹھا ہے تے ٹبا سلطان پور والے وہ حارث بن نعمان فہری آ گیا، نہ سنے ہیں جے اے جن علی ولی اللہ تے اعتراض کر دین انہاں دے بڑے بھرا دا نام حارث بن نعمان فہری، حارث بن نعمان فہری تے علی ولی اللہ دے منکر کٹھے جمن ہکو نطفہ ہیں، اے جڑواں بھرا ہیں کٹھے جمن ہکو نطفہ ہیں۔ حارث بن نعمان فہری 1 منٹ وڈا مکسر 1 منٹ چھوٹا ہے۔ مسجد نبی چاہ کے کہندا مرتن نشہد لا الہ الا اللہ۔ حارث بن نعمان فہری کہندا یا رسول اللہ تساں سانو آکھیا لا الہ الا اللہ پڑھو، اسی لات منات عزا بت بتنیاں پھنیاں لا الہ الا اللہ پڑھے۔ امرتن نشہد محمد رسول اللہ، یا رسول اللہ تساں سانو آکھیا محمد رسول اللہ پڑھو، تہاڈی نبوت دا بھی اسی اقرار کیتا، تہاڈی نبوت دی گواہی دتی۔ امرتن نصلی نصوما نہجا، تساں سانو آکھیا نمازاں پڑھا پڑھیاں، تساں کیا روزہ رکھے، تساں کیا حج کرو، تازہ حج کر پہ ہونے 0 میٹر حج، تساں سانو آکھیا جہاد کرو، جہاد بھی اسی کیتا جویں دا ساڈے کول ہویا۔ جہاد بھی اسی کیتا جویں دا ساڈے کول ہویا۔ حارث بن نعمان فہری کہن لگا غدیر چاکھیا ہی دوئی تو جب توان قریب اللہ منو بلاون والا تے میں اللہ کول واپس چلا، پھر حضرت علی دی ولایت دا اعلان کر دیتا من کنتو مولا۔ حارث بن نعمان فہری کہن لگا حضرت علی دی ولایت دا اعلان علی دی محبت وچ گالی بن کے، علی دی محبت وچ گمراہ ہو کے ولایت علی دا اعلان اپنے کولوں کیتا ہی اپنے کولوں۔ آج مومن تشہد وچ علی ولی اللہ پڑھدا تے منافق کہندے نے اپنے کولوں، انہاں رسول نوں بھی آکھیا سی اپنے کولوں۔ والغضب یعرف بوجہہ والغضب یعرف بوجہہ، اچانک نبی پاک دا چہرہ غضبناک ہویا، فرمایا قرآن نہیں پڑھیا وما ینطق عن الہوا، میں اللہ دے نبی اس ویلے تک کلام نہیں کردا جب تک اللہ دی وحی نہ آجے، میں وہی کہتا ہوں جو وحی کہتی ہے۔ ٹبا سلطان پور لیا، حارث بن نعمان فہری کنڈ بلا کے واپس مڑیا، مسجد نبی دے سینے چاہ کے کہندا اٹھے نے پہلی بار بن لیا سی، مسجد نبی دے سینے کہندا ہم انکان ما یقل محمد الحق فقر لنا حجات من سما بیت نبی عذاب العلیم۔ حارث بن نعمان فہری کہنے لگا یا اللہ اگر حضرت علی دی ولایت، امامت، خلافت، وصایت، تیسری گواہی، شہادت، ثالثہ علیون ولی اللہ، اگر علی دی ولایت تیری طرف امت محمدیہ تے واجب ہوئی، آسمان تو پتھر آئے ہلاک ہو جاواں۔ عربی کتاباں پڑھے شیعہ سنی عربی کتاباں گواہن حارث بن نعمان فہری دے باتو آدھے لفظ بوجھ سان کہ میں سلطان پور آلیو، آسمان تو پتھر آیا حارث بن نعمان فہری دے سر چ وجا۔ نعمان فہری دے سر چ وجا، اگوں میں نہیں دسنا کتنے گیا، کتاب چ پڑھ لے، پتھر سر چ وجا تے نگل گیا، نگل گیا، نگل گیا۔ افلینڈ کمپنی سلوات پڑے بابا دے بدن درد کرا تا شیعہ سنی بھائیو، سر چ پتھر وجا تے نکل گیا۔ حارث بن نعمان فہری جہنم دا پالن، شیعہ سنی بزرگ جوان ہے، اپنا ہے بیگانہ ہے،
ملائی ہے یا تو ملائی نہیں، گل تو قرآن و حدیث دی ہے نا. جے قرآن و حدیث معتبر کتابہ تو باہر گل کرنا تو میں مجرم ہوں. نہیں تو گورنر میری گل سن، انداز بیاں گرچہ بہت شوق نہیں ہے، شاید کہ اتر جائے تیرے دل میں میری بات. گل کرو ٹیبا سلطان پور والے حارث بن نعمان فہری اللہ دی توحید دی گواہی دیندا سی، بڑا بڑا موحد سی، توحید پرست، لا الہ الا اللہ پڑھدا سی، محمد رسول اللہ پڑھدا سی. تے سر تے قرآن رکھ کے دس ٹیبا سلطان پور والیا دو گواہیاں اینوں اللہ دے عذاب تو بچا سکیاں نہیں. کاشف شاہ جی دو گواہیاں نو اللہ دے عذاب تو بچا نہیں سکیاں. دو گواہیاں تے دیندا سی شیعہ سنی کتب دے مطابق. تے پرہیزگار متقی بھی سی، نمازی بھی سی، حاجی بھی سی، زکاتی بھی سی، جہادی بھی سی، ساریاں اسلامی کیٹاگریاں پوریاں سن. ٹیبا سلطان پور والے منکر کری شاید اسی صرف مولا علی دی ولایت. تیسری گواہی دا منکر سی، نہ دی توحید دی گواہی کم آئی، نہ محمد رسول اللہ پڑھن دا فائدہ، نہ نماز روزہ، نہ حج زکات، نہ تقویٰ طہارت، ہر شاہ چور لو، ہر شاہ تے چور لو پھر گئے. جڑے کہیں جڑے علی ولی اللہ شاہی کوئی نہیں، پڑھ لو تے ٹھیک ہے، نہ پڑھ لو تے پھین پھین پھین. کلو کلو ماکی دیا پترا مونتھن ماکی دیا سالیا. اگر علی ولی اللہ ہے ہی کھا کھنی تے حارث بن نعمان فہری دی کھوپڑی کیوں اڈی؟ اجا کوئی مولوی والا کی کہیں نے علی ولی اللہ مستحب ہے، مستحب ہے. چودھری ناصر گلوی صاحب مستحبے میں کہیں جی میں امب کھان لگے نے، مستحب ہے. مستحب دا کی مطلب ہے کم کریے تے ثواب، نہ کریے تے گناہ کوئی نہیں، عذاب نہیں. چلی دیا چلیا، کو جی دیا کو دیا، کوڑی دیا کوڑیا. اگر حضرت علی دی ولایت دی گواہی جڑی ہے مستحب ہے تے حارث بن نعمان فہری تے پتھر دا عذاب کیوں نازل ہویا؟ شیعہ سنی بھائی حارث بن نعمان فہری تے پتھر دا عذاب نازل ہونا، اے دے جسم دے پر خچے اڑنا، اس گل دی دلیل علی ولی اللہ سنت مستحب نہیں، اقرار توحید و رسالت دی طرح واجب ہے. جے تو علی ولی اللہ مستحب کہنا، جے تیرے کوئی علمی دم خم ہے، جے تیرے کوئی علمی طاقت ہے تو منو قرآن حدیث فقہ تاریخ دی کسی پھٹی پرانی کتاب جو دوجا واقعہ دس کسے مستحب دے چھڈن تے عذاب آیا ہو گئے. اچھا حارث بن نعمان فہری کتھوں دا سی؟ نہیں ٹیبا سلطان پور دا نہیں سی، نہیں اتھوں دا نہیں سی. اور نہیں یار اتھوں دا نہیں سی، عربی نسل سی، عربی نسل سی. انہیں من کنتو مولا دے اعلان تو سمجھ لیا کہ اے حضرت علی دی دوستی یاری دا اعلان نہیں، مولا علی دی ولایت اور خلافت دا اعلان ہے. اگر نہ ہو اعتراض ہی نہ کردا. اگلی گل شیعہ سنی بھائیو سید و مومن بلا تفریق مذہب و ملت میری گفتگو عالمگیر گفتگو. حارث بن نعمان فہری علی ولی اللہ نو پونکیا ہے. ٹیبا سلطان پور والے حارث بن نعمان فہری علی ولی اللہ نو، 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 حارث بن نعمان فہری علی ولی اللہ نو پونکیا. مشہور بڑا ہو گیا، ایڈا مشہور ہو گیا کہ پیر کاشف شاہ جی پہلی مجلس تے پڑھن آیا. میں ایدہ ذکر پہ کرنا 1400 سال بعد بھی. بدنام ہوں گے تو کیا نام نہ ہوگا. علی ولی اللہ پونکن دی وجہ تو انہوں شہرت بڑی مل گئی، مشہور بڑا ہو گیا. ٹیبا سلطان پور والے علی ولی اللہ پونکن تو پہلے حارث بن نعمان فہری کو جاندا سی جڑے چوپ بیٹھے تہاڈا پھپھی دا پتر سی. علی ولی اللہ پونکن تو پہلے حارث بن نعمان فہری نو جاندا کوئی نہیں سی. اپنا بیگانہ سید غیر سید گل پھلے باندھا قبر دیا کندھا تک کام آئے گی. اندر والا مولوی یا باہر والا مولوی کلمہ اذان تشہد وچ علی ولی اللہ نو پھونک دے، او حارث بن نعمان فہری دی طرح شہرت دا بھکھا او شہرت نو نبے نبے اللہ رسول المومن اللہ لعنت ضرور ملنی ہے. توجہ ہے. اے جڑے علی ولی اللہ نو پھونک دے نا مشہوری چاہندے نے، مشہوری نہیں لبنی بار بار.
ایک بندہ کہتے حاضری صاحب تسی آتاں دی صاحب پڑھ دیو حوالے دین دیو تو نہیں پتا فلانا فلانے ملک دا پڑھیا فلانا فلانے ملک دا پڑھیا میں کہا شیطان آسمان دا پڑھیا خلیفۃ اللہ دی معرفت حسن نہ لعنت دا تاؤ کر چکا ہے شیعہ دی کتاب الفضائل ابن شاہزان صفحہ 152 صفحہ 153 برادران اسلام دی کتاب میرے ہاتھ میں فرائد السمتین کتاب دا نام فرائد السمتین جلد نمبر دیا پر 239 240 ورگے دا سجا پاس ہے برودہ چھاپا ہے سودا نقد برادران اسلام دے 8ویں صدی دے محدث علامہ ابراہیم جوینی جوین نہ سمجھا جوینی علامہ ابراہیم جوینی اہل سنت جلال القدر عالم لکھ دن شیعہ دی کتاب الفضائل ابن شاہزان موجود ایک لفظہ قبر دیاں کندھا تک دام ہے ٹھپا سلطان پور آرے نبی پاک فرمایا لما صرف بن سما جب من میرا رات آسمان تے جایا کہ میں جنت دے 5ویں دروازے تے لکھا ڈٹھا جنت دے کنویں دروازے تے شیعہ سنیو آقا دو جہاں جنت دے کنویں دروازے تے لکھا ڈٹھا کی لکھیا ڈٹھا اہل سنت عالم لکھ دیں جنت دے 5ویں دروازے تے لکھیا ہے نبی پاک فرمایا فمن ارادہ اللہ یشتاما جو شخص یہ چاہتا ہے اس کی امی جی کو کوئی گالی نہ دے فالیہ کول اس پر واجب ہے مستحب نہیں واجب اس پر واجب ہے جہاں لا الہ الا اللہ محمد رسول اللہ کہے وہاں علی ولی اللہ کہے فوٹو لے لو موبائل سارے فوٹو لے لو جنہیں سکول موبائل یہ میں عذر حیدری نہیں پیا کہیں دا نبیان دا نبی پیا کہیں دا کہ جو شخص یہ چاہتا ہے اس کی امی جی کو کوئی گالی نہ دے فالیہ کول امر دا سیگا ہے امر غیب اس پر واجب ہے علی ولی اللہ کی گواہی دے تے مسلمانہ شیشیہ کلمہ اذان جنازے تشہد چلین ولی اللہ واجب واجب سمجھ کے پڑھنے کیوں ساڈے کول اماں پڑھان نہیں ہوندی جنوں شوق ہے بیبے نوں گانا کڈان تے بے شک علی ولی اللہ نوں بھونک صلوات پڑھے بابا نے بنا توجہ ہے ہر جگہ ولایت علی کی گواہی دیں میں شرق تو لے کے غرب تک شمال تو لے کے جنوب تک مذہب اہل بیت دا جنہ جنہ کرو سے بندی نو منہ منگے نام دے آنگا جڑا 14 معصومین وچوں کسے ایک معصوم دا فرمان دکھائے کسے معصوم آکھیا ہوئے علی ولی اللہ پڑھنا نماز باطل ہے کوئی ایک روایت بکھائے تے ایک کاندی دی بجائے میں تھے 5 کندہ آپ کرا کے ٹیپا سلطان پور تو باہر جانا دیکھو ایک فقہ دا مسئلہ شریعت ہے جس مولوی مفتی کو پوچھ لو جڑی شاہ وقف ہو جائے سائیاں دے ناتے وہ بندہ واپس نہیں لے سکتا اگر لے سکتا تو پھر وہ شیطان ہو دے سر تے سوار ہے شریعت ختم شیطان تے چونٹے پیا لیں صدبات پڑھے بابا دے بلندار دے جنازت کسے جگہ بھی ولایت علی دی مخالفت کردا ہے 18 ذوالحج 10 ہجری 1.25 لاکھ دے مدمے چ او اعلان رسول دا منکر ٹیپا سلطان پور آیا میرے سر تے قرآن گل یاد رکھی قبر دیاں کندھاں تک کام دے گی ٹیپا سلطان پور آیا جویں شراب پینا حرام ہے جویں جوا حرام ہے جویں بدکاری حرام ہے جویں سور کھانا حرام ہے ٹیپا سلطان پور آیا ایویں اندر لے باہر نے مولوی دی آنکھیں کلمے زان تو شہد وچوں علی ولی اللہ چھڈنا حرام کسے معصوم کسے معصوم نے ولایت علی دی گواہی شہادت سال سالہ نماز نو باطل نہیں آکھیا تے صدقے تے پڑھنا اور کیا جے کمادہ چلو کر صلوات پڑھے بابا دے بلندار دے
جے تیرے دم کھا میں کوئی فرمان معصوم پیش کر کے نام علی نہ نماز باطل ہے، اسی تیری بکواس نہیں بنی۔ فرمان معصوم تھوڑا اسی ولایتی تقریر چھوڑ دیں۔ آندھے نے نہیں کسی معصوم نے شہادت سالسہ آکھی بھی تے نہیں تے جے میں معصوم دے فرمان وچ تشہد وچ مولا علی دا نا دکھا دیاں پھر تے کاندھ ٹا دیں گا نا۔ جی دل ازاری نہیں محبت نال گل کرنا، میرے کو کتاباں نے دلائل ہیں، بندے نیٹ تے میں پروپیگنڈا کر دینا میرے سامنے آ میں 5 منٹ چوالے دے کے ناسا نہ بھن چھڈا تے حیدری نہ آیا۔ تیری کیا حیثیت ہے؟ تو معصوم گندے نطفے دی پیدائش تے علی دے نام نال تو آکھے نماز باطل ہے، تیری حقیقت کیا ہے؟ کیا تیری حقیقت ہے؟ علی مال حق والحق مالی 50 کتاباں شیعہ سنی دیاں، نبی فرمایا علی حق کے ساتھ ہے، حق علی کے ساتھ ہے۔ اے مولوی دی بغیرتی ہے، نبی نے تے علی دے نال لفظ حق لایا، اے دی اماں نے انہوں باطل کتھوں سکھا چھڈیا۔ پندرواں پارہ ہے سورہ بنی اسرائیل آیت نمبر 110 عددی میرے مرشد علی دا ہے۔ بسم اللہ الرحمن الرحیم لا تجہر بصلاتک ولا تخافت بها وابتغ بین ذلک سبیلا۔ اس آیت دی تفسیر میں ساڈی شیعہ دی کتاب تنویر الایمان صحت الاسلام یعقوب کلینی جنہ دی اصول کافی انہاں دی دوسری کتاب تنویر الایمان صحت الاسلام یعقوب کلینی ہے، تفسیر صافی 2، تفسیر قمی 3، تفسیر یاشی 4، تفسیر نور الثقلین 5، بہار الانوار 6، ترجمہ سید مقبولین دہلوی 7، تفسیر فرات 8، مدینہ الماجز 9، بصائر الدرجات 10، طبا سلطان پور والے غازی دا نام گواہ ہے، جھوٹا بندہ ایتھے بھی لانتی اگلے جہان وچ بھی لانتی۔ میں قرآن سر تے رکھ کے کہنا غازی دے علم نو گواہ کر کے طبا سلطان والے ساڈی شیعہ دیاں 12-14 تفسیرات 5ویں امام دے فرمان دے مطابق نماز رسول دے تشہد وچ بھی علی ولی اللہ ہے۔ علی ولی اللہ، علی ولی اللہ، علی ولی اللہ، علی ولی اللہ۔ نعرہ ولایت دا سارے جواب دیا کرو۔ علی ولی اللہ دا ذکر سن کے کئیاں دا منہ انج ہو جاندا ہے جویں نکل گئی ہے۔ نعرہ حیدری ساڈی شیعہ دیاں 12-14 تفسیراں اور حدیث دیاں کتاباں پاک رسول دی نماز دے تشہد وچ بھی علی پاک رسول دی نماز وچ بھی ولایت علی دی گواہی، دعائے توجہ بھی ہے، سلام بھی ہے، وہ الگ دلائل ہے، توجہ ہے۔ اے رسول دی نماز وچ اگر ولایت علی دی گواہی نہ ہوئے تے میں مجرم تے ہے بھی ساڈیاں تفسیراں چ بجے تو کہنا کسی معصوم نے نہیں آکھیا۔ خود مولا علی انہی رمضان ہوں ضرب لگی تو مولا علی فرمایا فوز تو برب کعبہ رب کعبہ کی قسم میں علی اے نماز دے بیچا کیا یا نمازوں باہر نکل کے آکھے نماز دے بیچا کیا میں علی کامیاب ہو گیا جدو خود مولا علی اپنا نماز دا ذکر کر دینے وہ حیدری کیڑا جڑا تشہد بیچا لیکن ولی اللہ دی گواہی نہ دے شہادت سال صحیح خود مولا علی نماز بیچا اپنا ذکر کیتا کہندے نے جی درود وچ سارے ہی آ جاندے اللہم صلی علی محمد و آل محمد تے اشہدو علی ولی اللہ پڑھن دی کی لوڑ ہے یا اشہدو ربی نعم رب ان محمد نعم رسول وان علی نعم رسول نعم امام آکھن دی کی لوڑ ہے درود تے سارے ہی آ جاندے ہاں درود سارے آ جاندے نے درود وچ اللہ بھی آوندا اللہم درود وچ رسول بھی آوندا اللہم صلی علی محمد درود وچ اللہ بھی آوندا ہے تے محمد مصطفیٰ بھی آوندا ہے پھر اشہدو لا الہ الا اللہ پھر اشہدو محمد رسول کیوں پڑھنا نہیں جی درود ہور شاہ ہے گواہی ہور شاہ ہے یہی تے اسی سمجھانے ہیں درود ہور شاہ ہے گواہی ہور شاہ ہے ٹبا سلطان پور والے بندہ سارا دن بیٹھ کے آکھے علی اللہ دا ولی علی اللہ دا ولی علی اللہ دا ولی تے ایک ٹائم آکھے علی اللہ دا ولی نہیں تے میلسی والے انہوں سارا دن علی اللہ دا ولی کہن دا کوئی ثواب ہے وہ کیس ہوندے رہندے نے اب بندے آکھنے آ پھیکو نے میرا ٹچ موبائل چکیا ہے تے ہائی کورٹ بندے گواہی دے نہیں
یہ پھیکو چور نہیں اتوں کیس ریجیکٹ ہو جائے زمان ریجیکٹ ہو جائے سپریم کورٹ لگ جائے تو انہوں جج آ کے گواہی دے کے پھیکو چور نہیں اتوں آ کے اللہ مسئلہ انہیں کہ نہیں گواہی دو آخیا نہیں اللہ مسئلہ نہیں کہ گواہی دو آخیا نہیں اللہ مسئلہ اگر پھٹے منہ درود اور شاید گواہی اور شاید تھے گواہی دے تو سپریم کورٹ جا کے وہ مکر جائے یہ آخے نہ کہ پھیکو چور نہیں تو وہ دی تھلے عدالتاں چ گواہی کیڑی قبول تھلے گواہی دیتی تو کلمے چاکھیں اذان چاکھیں اقامت چاکھیں سپریم کورٹ نماز ہے جدو اتھے تو انکار کر جائیں جڑے کہیں جڑے کسے معصوم نے نہیں فرمائے میرے ہاتھ میں کتاب احتجاج تبرسی پاک رسول دی نماز وچ ولایت علی مولا علی خود نماز وچ اپنا ذکر کیتا ہے اس ویلے احتجاج تبرسی کتاب میرے ہاتھ وچ سوا نمبر 79 ہے اے طبع قدیم چھٹے لال ولایت ارشاد فرماندے نے فائدہ قال حکم لا الہ الا اللہ محمد رسول اللہ فلیقل علی امیر المومنین ولی اللہ چھویں امام فرماندے نے میرے شیعو تواڈے جتھے کوئی بندہ جے ٹائم کوئی بندہ جیسی عبادت کوئی بندہ کوئی توحید اور رسالت کی گواہی اس پر واجب ہے میرے دادے علی کی بھی امارت اور ولایت کی گواہی دے ایتھے بھی وہی فالیہ کولے جڑا رسول دے فرمان وچ کتاب الفضائل ابن شاہزان کے فرائض السلطان وچ بکھایا کہ نبی فرمایا واجب ہے جہاں توحید رسالت کی گواہی جمع ولایت کی گواہی یہی فرمان چھویں امام دا بھی کہ شیعو جتھے توحید رسالت کی گواہی دیو فالیہ کول علی امیر المومنین ولی اللہ اوتھے مولا علی دی امارت اور ولایت کی گواہی دیو توبہ نعوذ باللہ اگر نماز وچ ولایت کی گواہی نہیں سی تے معصوم ہیں معصوم علم غیب جانتے ہیں معصوم منع کر دیں دے ساریاں جگہ گواہی دیا جے نماز چنا دیا جے تو نبی نے ڈکا نہیں لایا تے تیری بوتھی ہے ڈکا لانا صدوات پڑھا بابا تیری حیثیت ہی کونی کوڑی دا تو بندہ کونی پونک دا مولا دی ولایت نو قبر میں قبر ہے چمو مولوی مفتی نو مکھانا ہے یا مولا علی نو مکھانا ہے جویں چھویں امام دا فرمان دوسرا سنانا فقہ کامل باب کاشف شاہ دی کتابہ میرے کول نے گھبرانا نہیں پریشان نہیں ہونا کتاب میرے کول ہے فقہ کامل علامہ باقر مدرسی دے والد گرامی علامہ تقی مدرسی صفحہ نمبر 31 ورقے دا سجا پاسا ہے چھویں لال ولایت نے جڑا تشہد ابو بصیر نو سکھلایا سنا چھٹے لال ولایت ارشاد فرماندے نے ابو بصیر جب تو نماز میں بیٹھے تو پڑھ کیا بسم اللہ و باللہ والحمدللہ وخیر الاسماء کلھا للہ اشہد لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ ارسلہ بالحق بشیرا ونذیرا بین یدی الساعہ اشہد ان ربی نعم الرب وان محمد نعم الرسول وان علی نعم الوصی ونعم الامام فقہ کامل کتاب نہ ہوئے تشہد وچ چھویں امام نے علی دا نام لیا نہ ہوئے تے ایتھے 5 کندا کر لے نہیں تے کند ٹا دے صدوات پڑھے بابا دے بلند عرض کرا یہ جڑی فقہ کامل دا میں حوالہ سنا ہے آندے نے کسی توضیح نہیں میرے کو 7 توضیحاں نے جنہاں دے تشہد وچ ولایت علی اس ویلے قرآن و حدیث سنا دیتا ہے قرآن و حدیث تو بعد کسی فتوے دی لوڑ کوئی نہیں پر میرے کو 65 مجتہداں دے فتوے نے کنے 65 60 تے 5 جنہاں تشہد وچ ولایت علی لکھی اے توضیح المسائل میرے ہاتھ وچ آیت اللہ مبشر کاشانی متزل العالی ما دامت الیام والے علی ایران دے مرجی علی قدر نے مجتہد اعظم نے زندہ بیٹھے نے موئی مفتی دا حوالہ نہیں دے رہے اے توضیح المسائل آیت اللہ مبشر کاشانی انہاں کو پوچھا گیا کہ تشہد مومن کون سا پڑھ سکتا ہے انہاں کیا در تشہد میتوان بے روایت ابو بصیر کے مرحوم مجلسی اول دا کتاب فقہ کامل نقل فرمودے عمل نمودے بچنین بے گویا اے توضیح المسائل آیت اللہ مبشر کاشانی دی وہ کہندے نے جو فقہ کامل میں 6ویں امام کا فرمان ہے تشہد میں علی کا نام ہے مومن وہ تشہد نماز میں پڑھ سکتا ہے یہ آیت اللہ مبشر کاشانی دی توضیح المسائل انہاں دی آیت اللہ مبشر کاشانی دی دوجی کتاب میرے ہاتھ وچ عبد السمین فی شہادت ثالثات بے ولایت امیر المومنین اے لو ہے مجتہد دی زیارت بھی کر لو یہ خلیل مبشر کاشانی انہاں عربی چ ایک کتاب لکھی عبد السمین یعنی قیمتی دور حضرت علی کی ولایت کی گواہی میں
یہ سوا 339 تو لے کے اینڈ تک انہاں دلائل دیتے ہیں کہ علی ولی اللہ واجب ہے۔ یہ آیت اللہ نے مبشر کا شان، اے آیت اللہ میرے ہاتھ وچ نے صادق شیرازی متجل لاوی، یہ بھی متجل لالی دامت الیام والیالی، یہ بھی ایران زندہ مجتہد بیٹھے ہیں۔ آیت اللہ عظمہ صادق شیرازی دی کتاب احکام الشباب، احکام الشباب او دے وچ پہلے لکھ دینے یطالف لزان من 20 فصلا اشہد ان علی ولی اللہ جزء من لزان والاقامت کا سائر فصول۔ ایک کہیں دینے کہ علی ولی اللہ اذان دا بھی جوز ہے، تے اے آیت اللہ صادق شیرازی فرماندے نے، صادق شیرازی مجتہد اے فرماندے نے مومن بہتر یہ ہے کہ اذان میں پڑھے اشہد ان علیان و فاطمہ الزہراء و اولادہم المعصومین حجج اللہ۔ یہ مجتہد پہ کہندہ صرف علی دی ولایت دی گواہی نہ دے، زہرا دی عصمت بھی گواہی دے اذان وچ۔ پاکستان دے مولوی ادھی آنڈے تے بڑکنڈے نے علی ولی اللہ پڑھ کے کنا پڑھ کے پڑھ کے کنا پڑھ کے پڑھ کے، مجتہد پہ کہندہ زہرا دی بھی گواہی۔ اے مجتہد اچھا جی امام صرف 12 نے 13واں امام نہیں، نا امام نہیں آکھنا، شیعہ چ صرف 12 امام نے، جے 13ویں نو امام آکھیں گا جنمی ہو جائیں گا۔ اس ویلے دا حسین بھی امام زمانہ ہے، اس ویلے دا علی بھی صاحب زمان ہے۔ کسے مولوی نو اس ویلے دا حسین یا علی نہ آکھیں، معصوم نال برابری نہ کریں، جدی طہارت گوانڈی کرا صلوات پڑھے بابا دے بلاؤ۔ اے صادق شیرازی نے چودھری ناصر قلوی صاحب انہاں تشہد لکھیا ہے، احکام الشباب کتاب نجف اشرف دی چھپی ہے عربی چ، سوا 94 آیت اللہ صادق شیرازی تشہد لکھ دینا اشہد لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ و اشہد ان محمدا عبدہ و رسولہ وان علیان نعم الولی۔ اللہم صلی علی محمد و آل محمد۔ السلام علیکم ایھا النبی و رحمۃ اللہ وبرکاتہ۔ السلام علی الائمۃ الہادین المہدیین، السلام علینا وعلی عباد اللہ الصالحین۔ یہ بھی زندہ مجتہد بیٹھے۔ آیت اللہ فاضل انکرانی دی کتاب استفتاءات جلد 2 صفحہ انہاں 199 تو 202 تک بحث کیتی ہے، انہاں قلم ہی توڑ دیتا ہے۔ فاضل انکرانی کہیں دینے نماز کہیں نہیں کہیں دینے، آقا فاضل انکرانی فرماندے نے نماز نہ ہے ذکر دا، دعا دا، قرآن دا، علی ذکر بھی ہے، علی دعا بھی ہے، علی قرآن بھی ہے۔ آیت اللہ فاضل انکرانی کہتے ہیں ذکر مطلق کے قصد سے نماز میں جہاں چاہے مومن ولایت علی کی گواہی دے، جہاں چاہے تشہدی نعرہ آیت اللہ احمد مستنبت نجفی دی کتاب میرے ہاتھ میں تھی، آیت اللہ مستنبت نجفی القطرہ من بحار مناقب نبی والاطرار، القطرہ من بحار مناقب نبی والاطرار، یہ دی پہلی جلد ہے۔ یہ دے بیچو نا 6ویں امام پاک دے جڑا حالات لکھے سوا 368 ہے، تے ورگے دا سجا پاس آئے، تے ساڑی کتاب ہے تیران دی چھپی جی میں باہر لے آن دے حوالے دینا نا، اے میں اندر لے آن دے لینا۔ نعرہ حیدری۔ ٹیپا سلطان پور آلیا پہلے میں حوالہ سنانا، قبلہ کاشف نقوی صاحب پہلے میں حوالہ سنانا، نہ کوئی منے تو پھر کھول کے بکھانا، تو پھر بھی نہ کوئی منے تو ہاتھ چ پھڑانا کتاب۔ توجہ ہے کتاب ہے القطرہ من بحار مناقب نبی والاطرار، پہلی جلد صفحہ 368 وچ یہ دے وچ آیت اللہ احمد مستنبت نجفی جڑا تشہد لکھیا ہے، وہ بھی یہ لکھیا ہے، وہ فقہ کامل والا اشہد لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ و اشہد ان محمدا عبدہ و رسولہ ارسلہ بالحق بشیرا ونذیرا بین یدی الساعہ اشہد ان ربی نعم الرب و ان محمدا نعم الرسول و ان علیہ نعم الوصی و نعم الامام۔ مجتہد میں کیا پیٹھ مجتہد نے کو 5-7 مجتہد بھی سنا چھڑا جڑے کہیں نے فتویٰ ہوئے تے دال گل نہیں ہو جی نہیں مطلع ٹھیک ہے نا۔ اسی طرح اے صراط النجات فی اجوبۃ الاستفتاء آیت اللہ سید ابو القاسم کھوئی زعیم حوزہ علمیہ نجف اشرف، صراط النجات کتاب میرے ہاتھ وچ ہے، سوا کتاب دا 158 ہے۔
آیت اللہ خوئی کو پوچھا گیا میں یذکر فی کل تشہد صلاۃ بعد شہادت بالوحدانیت والرسالۃ شہادت لیکن الاسلام بالبنات حد کو ابتداء سبت لو کان ذلك بالجاد حکم پائے تکات پر سمع استحباب ہم تحسین دل کا صلاح مجھ تک کو پوچھا گیا کچھ بندے علی ولی اللہ دی گواہی دیندے نے شہادت سالسا ناک واقفی کے طور پر کوئی واجب سمجھ کر کوئی مستحب سمجھ کر تو کیا مومن کی نماز ٹھیک ہے؟ ٹھیک ہے صراط النجات کتاب ہے فوٹو لے لو سوا 158 وچ آیا آگئے کوئی فرما دینے اذا کانا معتقدا بصحت صلاۃ معها صحت ولا اعادت علیہ فیہا آگئے کوئی کہتے ہیں جب مومن کیا یہ عقیدہ ہے مومن کا کہ تشہد میں شہادت ثالثہ سے علی ولی اللہ سے نماز ٹھیک ہے تو ٹھیک ہے تزیاں تے وکھائیاں نے تے تحفہ تلوام وچ کوئی نہیں تحفہ تلوام جنہیں لکھی ہے دی اولاد نماز چلی ان ولیلہ پڑھ دیئے تم کہ میں منکر صلوات پڑھے گا آواز بلند جا علی پور کلمات تنوں پتہ لگ جائے مظفر گاڑ میں اتھے مجلسہ پڑھنا اے میرے ہاتھ میں کتاب ہے سب تو پرانا تحفہ احمدیہ تحفہ اجے تحفہ تلوام جمی بھی نہیں سی اے ہے سی انڈیا وچ کسی میں انڈیا مرکز سی علم دا لکھنؤ آیت اللہ فی العالمین لکھیا ہوتے ناصر حسین لکھنوی صاحب اے لکھیا سلطان الفقہاء والمتکلمین یسوق العلماء والمتعلمین ابو الفضل شمس العلماء مولانا سید ناصر حسین لکھنوی آل اللہ مقامہ ونبر اللہ مرکدہ وہ کہندے نے بہتر یہ ہے کہ مومن تشہد میں پڑھے بہتر یہ ہے کہ بعد رسولو ہو کے مومن تشہد میں پڑھے ارسلہ حبر حق بشیرہ من نذیرم بین جاد یساعہ اشہد وانہ ربی نعم الرب وانہ محمد نعم الرسول وانہ علی نعم الوسیع ونعم الامام وان الائمہ من ولدہی نعم الائمہ ایت اللہ ناصر لکھنوی کہندہ صرف علی دا ذکر نہ کر باقی ائمہ دا بھی نماز میں ذکر کر یہ جڑے کہندے نے نماز چلی ان ولی اللہ پڑھنے والے ایجنٹ نے اینڈے سارے ایجنٹ نے جے انہیں شیعہ علماء ایجنٹ نے تے انہاں سارے علماء جنہاں علی ولی اللہ لکھیا 65 مجتہداں نوں ایجنٹ کہن دی بجائے تینوں کیوں نہ ایجنٹ آ چھڑی صلوات پڑھے بابا فکر دا 8ویں امام دا فرمان ہے فکر دا کتاب صفحہ 108 میں 8ویں امام فرمایا فکر فی تشہد کا مومن جب تو نماز میں بیٹھے کیا ہے اپنے تشہد میں کیا اشہد انہ کا ربی نعم الرب وانہ محمد نعم الرسول وانہ علی نعم المولا یہ 8ویں امام دا فرمان ہے فکر رضا گجرانے دی نہیں چھپی ایران دی چھپی مالک ذاکر نے جگہ دیو صلوات پڑھو سارے آؤ بسم اللہ چلو ذاکر صاحب آگے نے تو میں کو 5 منٹ ہور گل کر کے تو میں انہاں ممبر دے دینا تقریباً گھنٹہ ڈیڑھ میں پڑھ چکے ہیں تے آج دی مجلس تاریخی مجلس ہے ٹیبا سلطان پور والے ہوئے دا ایک لفظ سنو جو ہے نا جڑا علی ولی اللہ نوں پاؤں میری وہ تقریر انہوں سناؤ انہوں آخے دا جواب دے یا بکواس بند کر اسی تیری گل نہیں مانتے اسی قرآن ماننے حدیث ماننے علی ولی اللہ تے ولایت علی دی گواہی تے واجب ہونتے آئے تاکہ تاں سنانا حدیث آکھیں تاں سنانا تو توضیح آکھے توضیح بکھا دیتی ہے تحفہ تو علماء بھی بکھا دیتی ہے مجھتے دے فتوے آکھے تے 65 فتوے بھی بکھا دینا ہون تے بانا ہی کون نہیں رہا نسندہ چور دروازے ازر حیدری سارے بند کر چھڑیں اولڈی فکر دا کتاب ہے جی دے بارے کہیں دینے جی شرمگانی دیئے تے فلانے دیئے جی فلانے دیئے جی دی اسی نہیں مندے جی میرے ہاتھ میں کتاب ہے جواہر الکلام فی شرح شرائع الاسلام شرائع الاسلام کتاب درسنج پڑھائی جاندی ہے میں خود پڑھی بھی ہے تے کو اپنے شاگرداں نوں پڑھا بھی رہا ہے اس ویلے شرح العلوم بھی پڑھا رہے ہیں یہ بھی پڑھا رہے ہیں شرح العلوم بھی رسائل مقاصد کفایہ تک میں خود اجتہاد دا کورس سارا کیتا ہویا توجہ ہے یہ شرائع الاسلام دی بہترین شرح جڑی سات کو اعلیٰ شرح ہے او دا نا جواہر الکلام فی شرح شرائع الاسلام ہے تے جلد نمبر دی یہ 10 ہے تے صفحہ ہے دا 277 ہے تے ورقے دا سجا پاس ہے تے آخری 17 یہ 12ویں صدی دا سارے مجتہداں دا پیو ہے جی دا حوالہ سنا رہے ہیں مجتہداں دا پیو
کیونکہ استاد روحانی پیو ہوندا نا تا آکھیا شیخ الفقہاء والمجتہدین شیخ حسن نجفی 1266 انہاں دی وفات ہوئی شرح الاسلام جوار الکلام دی شرح جلد 10 ہے تے سوا 277 دے ورقے دے سجے پاسے تے آخری سطرہ چ لکھ دن لو پورے المرویو ان فکر رضا علیہ السلام علی خبر بی بصیر بن نافذ ذکر کن لم یکم بہی باسون یہ کہی دنے اگر مومن وہ تشہد پڑھے لو پورے المرویو ان فکر رضا علیہ السلام اگر مومن وہ تشہد پڑھے جو فکر رضا کتاب میں ہے جس میں 8ویں امام کا فرمان ہے تشہد میں مولا علی کا نام ہے لم یکم بہی باسون وہ شہادت ثالثہ علی کے نام والے تشہد پڑھنے میں لم یکم بہی باسون کوئی حرج نہیں ہے کیوں جناب کوئی تسلی ہوئی ہے کہ نہیں چلو آخری مجتہد کو سماعت ہیں یہ نجف اشرف مرضی علی قدر زندہ بیٹھیں مجتہد اعظم ٹیبہ سلطان پور رہے انہوں دا نام ہے آیت اللہ استاد الفقہاء شیخ محمد سند مدذل العالی ما دامت الیام والیالی دامت برکات گنالیا انہاں ٹیبہ سلطان پور والے 3 جلداں چلی ان ولی اللہ دے واجب ہون تے کتاب لکھی کنیاں جلداں میں کی نا ہے شیخ سند مجتہدہ کی نا ہے زندہ بیٹھے نے نجف اشرف افضل میاں تے جنہاں کہا نام علی نہ نماز باطل ہے انہاں کہا انہاں چیلنج کیتا کہ میں نہ بحث کر لو تو او دے کولوں منہ لکاندے پھر دے صلوات پڑھے بابا دے بلند درد کر اے نجف اشرف درس خارج دیندا ہے کوئی جاہل مولوی دی گل نہیں سنا رہے شیخ سند 3 جلداں چ ٹیبہ سلطان پور والے تشہد وچ علی ولی اللہ دے واجب ہون تے کتاب لکھی وہ دی تیسری جلد میرے ہاتھ میں انہاں قرآن و حدیث نال فرامین معصوم نال دلائل دیتے نے مرضی علی قدر نے مجتہد نے وہ دی تیسری جلد میرے ہاتھ میں کتاب کا نام ہے شہادت ثالثہ فی تشہد الصلاۃ کہ علی ولی اللہ نماز کے تشہد میں تیسری جلد تے صفحہ 380 ہے تے ورقے دا سجا پاس ہے تے چوتھی سطر ہے قرآن و حدیث نال دلائل دا نتائج پیش کردیا ہویا 3 جلداں نچوڑ کڈیا شیخ سند نے تیسری جلد صفحہ 380 کہندن ان تشہد ناقص بدون ثالثہ مرضی علی قدر شیخ سند کہندن مومن کا نماز کا تشہد ناقص ہے جب تک اس میں ولایت علی کی گواہی نہ دی پھر ویاڑی آلیا میلسی آلیا کے لکھ دینے ان الدین والملت ناقص بدون الولایت و شہادت ثالثہ شیخ سند کہندن پورے کا پورا دین اسلام پوری کی پوری شریعت ناقص ہے جب تک ہر جگہ علی ولی اللہ کی گواہی نہ دی علی پاک دی ولایت قرآنی آیات گواہ نے حدیث معصوم گواہ ہے 65 مجتہدہ نے اجازت دیتی ہے کوئی 7 مجتہدہ علی ولی اللہ تشہد واجب آکھیا جدے چاہے تو میں فتوے بھی سنائے ان کیڑا بندہ جڑا قرآنی آیات سن کے اعلان غدیر دی حمایت کر دیا ہویا تے انہیں فتوے بھی سن کے تشہد علی ولی اللہ دی گواہی دے گا کیڑا بندہ جڑا آیت حدیثاں سن کے فرمان معصوم ولایت علی دی گواہی دے گا ذرا ہاتھ کھڑا کرے توجہ ہے کیونکہ شہادت ثالثہ خود مولا علی نماز وچ اپنا ذکر کیتا ہے پاک رسول دی نماز وچ ولایت علی ہے 6ویں امام دے فرمان وچ نام علی اشہد ان ربی نعم انک ربی نعم رب ان محمد نعم رسول و ان علی نعم الوصی و نعم الامام 8ویں امام دے فرمان وچ یعنی کہ اندر کسی معصوم ولایت کی نہیں یہ 14 معصومین چو 4 معصومین دا عمل بھی بکھایا حکم بھی بکھایا ہون تے کاند ٹا دے صلوات پڑھے بابا دے بلند درد کر اگلی گل بڑی پیاری ہے اے مولی صاحب نو آکھو چاہے علی والا تشہد تے تینوں پچدا نہیں او یار مخالفت کوئی علی دی ولایت دے باہر نہ کرے باہر لا اندر لے نو باہر لا بنن دی کی لوڑ تقریر سنو ایک ایک لفظ تے توجہ رکھو میلسی والے ویاڑی والے اے جڑی ٹیبہ سلطان پور والیا ایڑا تو تشہد پڑھنا ہے اشہد لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمد عبدہ و رسولہ اللہم صلی علی محمد و آل محمد اے تشہد تو کسی معصوم دے فرمان چ بکھا دے میں تینوں اپنا پیو مان لاؤں فرمان کوئی نہیں میں
मासूम दे फरमान में नामे अली विखा दिता ते किताबां चाह के विखाइयां ते किताबां मेरे कोल ते जेड़ा तू ते शब्द पढ़ना है मासूम दा फरमान है। जे बातल आखना तो किसी मासूम दा फरमान विखा, बातल तो भी कोई नहीं। जिन्हें बैठे हो हर जगह अली वलीला दी बात बहुत समझ के गवाही दियो। मौलवी की गल ना मनो, इन्हें आप भी जुत्तियां खानियां, तुहानू भी जन्म च लै जाना। जिहड़ा वो तशाहुद पढ़दा चौधरी ते नासिर गलवी साहब सानू आंदे ने अली वाला तशाहुद विखाओ कित्थे वे, जिहड़ा वो पढ़दा वो ते विखाए, वो है ही नहीं किधरे। मौलवी तेरी ठगी मैं चलन नहीं दियांगा, मैं हैदरी जिहड़ा तू गैर कानूनी काम लग्या ना करना पग्गा पा के विलायत अली नूं भौंकण दिया, तेरी कोई हैसियत नहीं। सानू मनाना ही अली वलीला नूं बातल आखना ही तो फरमाने मासूम विखा सी मन जांदे विलायत तकरीर छड़ दी। जो मासूम ने आख्या जिथे धोई दो रसालत की गवाही दो उत्थे विलायत की गवाही दो। मासूम ने डक्का नहीं लाया तो तू वजीफा खा के ते शहर सलवात पढ़े बाबा दे बनाना। टिब्बा सुल्तानपुर वाले किसी जगह कलमे अज़ान तशहाहुद नमाज जनाजा अली वलीला दी मुखालफत न करी, अली वलीला दी हिफाजत वास्ते रल गईयां ने अली दियां शरीफ दियां। अज घर च बह के पूछना कितने लिखी है विलायत। यकम मुहर्रम तो 8 रबीउल अव्वल तक साढ़े पुरसे की आज़ादारी दे देने। 8 रबीउल अव्वल तो बाद जिथे जिस मकाम से जिहड़ा कोई चाहे जिन्हों अपना इलम जिहदे अंदर टपदा जिथे मर्जी सदे मैं 24 घंटे मुनाजरे मुबासे वास्ते हाज़र हाँ। चाहे खिलाफत का मामला हो, फतक का हो, सरकार अबू तालिब की अजमत का हो, भावें मामला अली वलीला का हो, आज़ादारी जंजीर जनी का, ये साढ़े पुरसे दे जाम है। यकम तो 8 तक मुबल्लिग आज़म मौलाना मोहम्मद इस्माइल कदी मुनाजरा नहीं सी कीता, मेरे बुजुर्ग अल्लामा ताजुद्दीन हैदरी कदी मुनाजरा नहीं सी कीता। अभी भी यकम तो 8 तक पुरसेदारियां 8 रबीउल अव्वल तो बाद जिन्होंने शौक के मौजू शरायत लिख ले, जिथे दिल करे पेड़ पाले, मैं 24 घंटे मुनाजरे वास्ते हाज़र। अली वलीला की हिफाजत वास्ते रुल गई ने अली दियां शरीफ दियां। क्योंकि मैं नट्टी मौलवी नहीं, नट तो मैं बहस नहीं कर देना मोबाइल पर, मैं आमने सामने मुनाजरा करना जिस नाल भी करने बहस सामने सामने उंज नहीं। अज घर च बह के पूछना कितने लिखी है विलायत अली। ज़ियारात ते जा तेनों पता लगे शहीदां दा दीन ते खर्चा कितना आया। मैं बहुत ज़्यादा पढ़ चुके हैं, गुफ्तगू समेट रहे। अज पहली गुफ्तगू आई, पहली दफ़ा आया। बाकी इंशाअल्लाह 5-10 तकरीर अली वलीला तो फिर कदी आके फिर कदी सुनाता रहांगा हर साल इंशाअल्लाह, जिवें पाका ने चाहया। कायनात च मैनूं भैन विखा जिन्हें वीर दा चेहलम साल तो बाद बनाया हो। गरीब तो गरीब घराने की भैन भी साल नहीं लगती। किसी ते हिट नहीं। मुसलमाना सऊदी अरब हज के मुकाम पर बड़ा रश होंदा है, 25-26 लाख का मजबा होंदा। पानी उत्थे विकदा बोतलों च, पैसे लोग लेंदे ने जिहड़े हज करके आए हो, तुहानूं पता है। आ करबला 80 किलोमीटर का दस्तरखान बिछिया, ना कोई लंगर की प्रॉब्लम है ना कोई पानी की। हाथ जोड़ के पैर धो के लोग कहते हैं लंगर भी कर, नजरे अल्लाह ने आज़े हुसैन ते पानी भी पी शहजादे अली असगर दा सदका। टिब्बा सुल्तानपुर वाले मैं पूरी जिंदगी की तहकीक का निचोड़ कढ़ छड़िया, या अल्लाह बादशाह है या हुसैन बादशाह है। 1-2 मिनट होर इबादत बहुत ज़्यादा पढ़ लिया। मैं मुसाहिब ही वो पढ़ना जोड़ा किसी किताब मिल जाए। मालिक भाई काशिफ नकवी साहब पीर साहब का तमाम कबूल करे, खर्च खराजा नुसरत इमाम ज़माना शुमार फरमा। जिक्र पाक का सदका मेरे भाई नासिर गलवी दियाँ तमाम परेशानियां मालक दूर फरमा। टिब्बा सुल्तानपुर वाले रहाई तो बाद पाक काफिला आया ना मदीने के बाहरों, ज़रिया तो निजात फिल मकतल च पढ़िया। तू पुछना शिया छुरियां क्यों मारते हो, कुर्ता ला के मातम क्यों करते हो। मदीने दियां गलियां वेख के उन्होंने मुहम्मद की मां उठ तो उतरी नहीं झड़ी। तेनों आ पढ़ दिया आख्या मदीना दा जद नाला तक बलीना, मेरे नाने दे शहर मदीना मैनू कबूल ना करी। जो तेरे विचों गई सा हुसैन या वीर मेरे नाल वापस आईया, वीर को आके बचे मरा के चादरा लुटा के। वक़्त दा इमाम तेरियां कूका मंजूर करे, साहिब ज़मान दा जल ज़हूर हो। टिब्बा सुल्तानपुर वाले अली वलीला पढ़ने वाले आज़ादारा समझदार बैठे हो, तफसीर
تفسیر چ نہیں جاندا بہار الانوار وچ علامہ باقر مدرسی لکھ دے ساڈی زہرا روزہ رسول تے گئی اون محمد دی ماں دے ہاتھ وچ ایک کرتا سی جدے چ 4000 سوراخ زہرا تے زہرا دی نے کرتا پایا نبی دی قبر تے نبی دی قبر نو ہلایا بکات بکان شدید انسانی زہرا دھاڑا مار کے رونی فرمایا نانا تو تے صرف کرتا برداشت نہیں کر سکے نانا میں 70 قدم تے ڈینڈی رہی میرے ویر دی گردن پہ خنجر چڑھتا رہے علی الولی دا پرنالی سیدہ دی میں کنیز دا پتر ماتمیہ دی پیروں دی خاک زنجیر نے معافی مانگ کے جملہ کہنا آخری جملہ چھپا نہیں سکتا امام زمانہ دا مجرم نہ بنا مولا غازی عباس توڑا میرا پرسا قبول فرمان صاحب زمان پرسا قبول کر سیدو معاف کرے کہ میں جملہ بیان کرا دکھ برا بیان کی تحسانی زہرا نے نانے در ہو جاتے فرمایا